یزید تے نام نہیں ہو سکتا، ماسٹر، پروفیسر، ڈاکٹر، سکالر، یہ سارے نام یہودی دے نے پہلا یا مسلمانوں دی طرفوں آئے نے؟ تے یہودی دے نام کیوں رکھے جاندے نے؟ ہر بندہ ماسٹر، پروفیسر، ملا، ڈاکٹر، نے سانو مولانا نہ آکھو، سانو ڈاکٹر آکھو۔ وہ لانتیا، یہودی دا نام قبول ہے، یزید دا نام قبول نہیں۔ راکھ لعنت تیری غیرت دے اوپر۔ یہودی ماں نال زنا کرے، یزید تے نہیں کیتا۔ یہودی 70 نبی قتل کیتے نے، یزید تے نہیں کیتے۔ کنجرا او دے نام تے رکھی کھڑا ہے، بچہ جمدا ہے تے او دے نامے لاؤنا ہے۔ سکول تواڈے انہاں دے نام دے، کتاباں تواڈیاں انہاں دے نام دیاں، روڈاں تواڈے انہاں دے نام دیاں، بندے تواڈے انہاں دے نام دے، مدرسے تواڈے انہاں دے نام دے۔ کیڑی کیڑی شے آ جڑی انہاں دے نام دی تساں نہیں رکھی؟ بڑیاں تواڈیاں انہاں دے نام دی، ہسپتالاں تواڈیاں انگریزاں دے نام دی، سکول تواڈے انگریزاں دے نام دے، تعلیم تواڈی انہاں دی، ماحول تواڈا انہاں دا، معاشرہ تواڈا انہاں دا، سیاست تواڈی انہاں دی، معیشت تواڈی انہاں دی۔ لکھ لعنت تے یزید تے لعنتاں پیاں پیندیاں۔ یزید کہندا ہونا بھڑوا میری طرفوں تو للہ ہے، وہ آندا ہونا بھڑویا کوئی میری طرفوں تو للہ ہے، جیڑا کام تساں کیتا ہے وہ تو میں کر ہی نہیں سکیا۔ ہوں اگے میں حالے وضاحت کرنا تو مسلک اعتدال، غلو ہٹا کے اعتدال تک لانا چاہتا ہوں۔ یزید کی جو حیثیت ہے اس کو وہاں تک رکھنا مسلمان کا فرض بنتا ہے۔ وہ فاسق ہے، وہ ظالم ہے، فاسق ہے، ظالم ہے، فاسق ہے، ظالم ہے۔ جو اس نے قدم اٹھایا غلط اٹھایا، اس سے زیادہ کچھ نہیں کہہ سکتے کہ ہم کہیں وہ بدترین کافر ہے، فلان ہے، فلان ہے، وہ دا نام رکھیا تے جہنمی چلا گیا۔ کتے دے پترو، ہر نام کفر دے گوارا نے۔ کیا امام حسین دی یزید نال جنگے تے یہودی نال سنگے؟ لکھ لعنت تے کتے دے پتراں دے۔ وہ امام حسین دی یہودی نال بنی یا یہودی نال بن سکدی؟ یزید تے نت لعنتاں نویاں نے۔ انہاں نوں پوچھو لعنتیا کیڑے موقع تے اوتے رسول اکرم نے یزید دا نام لے کے اودے تے لعنت کیتی ہے؟ یہودی دے تے لعنت قرآن بھی نام لے لے کے کردا ہے، حدیثاں بھی انج، رسول پاک انج۔ بھئی آپ دنیا تو جان دا وقت، او مسلمانوں، دنیا تو جان دا وقت